بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں کو چودھری خلیل کا سلام۔ اج جیسا کہ ساریاں کی پتہ کہ میلاد مصطفیٰ، سبحان اللہ، اور بالکل تیاریاں ساڈے ڈھوک مرید وچ ہمیشہ بھرپور جیہڑا اے ماشاءاللہ جلوس ہوندا اے، اور اج وی بچے بڑے سارے انشاءاللہ بہت بڑا جلوس اے۔ اور اس توں پہلاں کہ جلوس تیاری اے، انشاءاللہ نعرے لگن گے، تھوڑی دیر بعد نعرے لگن لگے نا، تساں نعرے سننے تے جنے او نعرہ جیہڑا کہ جوش نال مارنا اے۔ عید میلاد النبی، سرکار کی آمد، دلدار کی آمد، سرکار کی آمد۔ مرحبا، مرحبا۔ زور نال مارو، زور نال۔ اج کھانا پینا ہے نا، پر ناشتہ تے کر کے آئے ہو گے نا۔ سرکار کی آمد، سرکار کی آمد، مرحبا، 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 سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی۔ نعرہ حیدری، نعرہ رسالت۔ ساڈا بھائی حیدر ہے جی، اوہ تہانوں نعرے لواؤن گے۔ چلو جی بھائی جی۔ سرکار کی آمد، سرکار کی آمد۔ اور میرے پیچھے میٹھے کی آمد، مدنی کی آمد۔ ریکارڈنگ کراں گے انشاءاللہ۔ اور بڑے بڑے بندے نے مکی کی آمد۔ انشاءاللہ۔ مدنی کی آمد۔ ایہہ ویڈیو تساں دیکھنی اے پوری۔ ساڈا جلوس ڈھوک مرید ہمیشہ دی طرح اس واری وی بہترین اور بہت بڑا جلوس۔ ماشاءاللہ، کافی گھراں چ چاہ پانی وی ہے، لوکاں نے رج وی لگے۔ غلامی تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ، جشن میلاد مصطفیٰ، سرکار کی آمد، دلدار کی آمد، میٹھے کی آمد، منٹھار کی آمد، سوہنے کی آمد، پیارے کی آمد، اول کی آمد، آخر کی آمد، ظاہر کی آمد، باطن کی آمد۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ جشن میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا، مرحبا یا، مرحبا یا۔ بالکل ایہی گل۔ آغاز توں ہی تھک گئے ہو۔ ہن تے ذرا جھوم دے کے پڑھو سارے۔ مرحبا یا، ہاں، مرحبا یا، مرحبا یا مصطفیٰ، مرحبا۔ رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ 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 سرکار کی آمد۔ مرحبا۔ دلدار کی آمد۔ مرحبا۔ مکی کی آمد۔ مرحبا۔ مدنی کی آمد۔ مرحبا۔ حضور کی آمد۔ مرحبا۔ پر نور کی آمد۔ مرحبا۔ اول کی آمد۔ مرحبا۔ آخر کی آمد۔ مرحبا۔ ظاہر کی آمد۔ مرحبا۔ باطن کی آمد۔ مرحبا۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ نعرہ تحقیق۔ حق چار یار۔ اک میم مکے والی تے والی مسجد وچ دو میم۔ یا اللہ، انہاں دے رزق، صحت، مال، جان اندر بے حساب برکت عطا فرما۔ اس محبت دا واسطہ اساں ساریاں دا ایمان و عقیدہ سلامت۔ یا اللہ، سب تے اپنا خصوصی فضل و احسان عطا فرما۔ آمین۔ عرس پاک دی تمام تقریبات اندر اپنی رحمتاں دا نزول فرما۔ یا اللہ، تمام شرکاء دی خیر عطا فرما۔ یا اللہ۔ دا۔ کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، حضور کی آمد، آمد ہے۔ چلے جاؤ تے نعرے لانے۔ غلام ہے، غلام ہے مصطفیٰ۔ جشن میلاد مصطفیٰ۔ بڑا ہے۔ اپنی اپنی جگہ تے تشریف رکھو۔ ادھر دیکھو۔ خصوصاً میلاد مصطفیٰ واسطے سپیشلی آئے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اب جلوس جی بھائی خالد نے گھر، ماشاءاللہ، کیا بات ہے۔ خالد لودھی۔ آمین۔ اس دا ثواب حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ پیش کیا۔ آپ دے والدین، در والے، گھر والے، خدام، غلام، تمام امت محمدیہ، اللہ علیہ السلام۔ او یار، جا کے ادھر لے کے آؤ اوئے۔ دعا لگی ہے، پہلے دعا۔ حیدری، جشن میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ جشن میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی، حضور کی آمد، پر نور کی آمد، آخر کی آمد، بابل کی آمد، کی آمد، یاسین کی آمد، یاسین کی آمد، آخر کی آمد۔ اے مصطفیٰ، اے مصطفیٰ، آمد مصطفیٰ۔ آہو، پتہ نہیں بھج رہے کہ کپ کپ کے تھکے۔ میاں جی، آ جاؤ، تہانوں اڈیکنا پیا۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار۔ زندہ باد، زندہ باد۔ سرکار، مرحبا۔ دلدار کی آمد، حضور کی آمد، پر نور، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ سیدی مرشد۔ یا نبی، یا نبی۔ عید میلاد النبی۔ زندہ باد۔ یا اللہ، اس مبارک دن دا واسطہ۔ یا اللہ، صغیرہ کبیرہ گناہ۔ کریم صلی اللہ علیہ وسلم دے میلاد۔ آمین۔ یا اللہ، سب غلاماں دی حاضری آقا حضور دے دربار اندر قبول۔ یا اللہ، اس بابرکت دن دا صدقہ، اس بابرکت محبت، اس مزار قبول۔ صلی اللہ۔ شعبان، شعبان۔ وڈے جیہڑے نوجوان ہن، انہاں نوں کہو بچے پچھے لے کے آوو۔ دلدار کی آمد۔ میٹھے کی آمد۔ یا رسول اللہ، کیا کھاواں میں تیرے اگے ٹکاواں، یا رسول، میں کیوں نہ مناواں، یا رسول اللہ، تیرا میں کیوں نہ مناواں، یا رسول اللہ۔ سرکار کی آمد، منٹھار کی آمد، مرحبا۔ میٹھے کی آمد، مرحبا۔ منٹھار کی آمد، مرحبا۔ مکی کی آمد، مرحبا۔ مرحبا، مرحبا۔ تیرا کھاواں میں تیرے اگے ٹکاواں، یا رسول اللہ، تیرا میلاد۔ تصویراں بنا رہے نیں بندے، سارے بہہ جان۔ کسے کی گیڑے نہیں ہونے، تصویراں بنا لین دے نیں تے بہہ جان۔ کوئی بندہ ایتھے نہ ہووے۔ جے فوٹو نہ صحیح آئے تے میں تینوں پچھ لینا۔ 500 میں کولوں تیرے لے لینا، جے دینا ہووے تے میں کولوں۔ سندیپ، عبیداللہ کو بلاؤ ذرا۔ عبیداللہ اندر آ۔ بس۔ ادھر دیکھو بھائی۔ اس پاسے دھیان رکھنا۔ کھیت دی زیارت سب کر کے بہہ گیا۔ کوئی بندہ وی کھڑا نہ رہوے۔ جتنے وی حضرات ہن، صفاں بنا کے بہہ جاؤ۔ صفاں بنا کے بہہ جاؤ تمام حضرات۔ تلاوت ایک دو نعت ہونی، اس کے بعد انشاءاللہ دعا ہو جائے گی۔ میں التماس کراں گا۔ صلى الله وسلم حبیب اللہ، فردوس بھری جس کے وسیلے سے ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسل ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسل ہے۔ مخدوم مربی وہی والی کل ہے۔ مخدوم مربی وہی والی کل ہے۔ اس پر ہی میرا نبی، میرا نبی، میرا نبی۔ القاب سمجھا جانے القاب، او میرا نبی، میرا شمس الضحى، بدر الدجى، ساطع الهدى، نور الهدى، كافي الورى، مصباح الظلم، مشيع شفيع الأمم، صاحب الجود والكرم، العالمين، راحة العاشقين، مراد المشتاقين، شمس العارفين، سراج السالكين، مصباح المقربين، محب الفقراء والغرباء والمساكين، سيد الثقلين، نبي الحرمين، إمام القبلتين، وسيلتنا في الدارين، صاحب قاب قوسين، المعبود رب المشرقين ورب المغربين، جد الحسن والحسين، جد الحسن والحسين، جد الحسن ونور جماله، صلوا عليه وآله وصحبه وسلموا. اتفاق. أشرف الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وأفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. رب هب لي من الصالحين. یا الٰہ العالمین، جو ہم نے پاک شریف پڑھا گیا، درود پاک شریف پڑھا گیا، الٰہ العالمین، سورۃ فاتحہ شریف قرات کیتی گئی، سورۃ اخلاص شریف کی قرات غلطی ہوئی ہووے، الٰہی الطاف حسین شاہ صاحب قدس سرہ العزیز، پیر سید شاہ حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی دونوں سال کرنے قبول ہو۔ صاحب کہہ رہے نیں چاول، انتظامیہ چاول تقسیم کرو۔ لو جی، ماشاءاللہ، جنازہ گاہ وچ کیک کتنا کھا گیا تے بچ وی گیا پورا۔ کیسی زبردست۔ اللہ دے حوالے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ علی۔ مرحبا، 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 مرحبا۔ سبحان اللہ۔ مرحبا۔ آمدِ مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمدِ مصطفیٰ، آمدِ مصطفیٰ، سیدی مرشدی، نعرۂ تکبیر۔ یا رسول اللہ۔ نعرۂ تحقیق۔ مارنے پئے سی، ادھروں مارنے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ جشنِ میلادِ مصطفیٰ۔ زندہ باد۔ اونچا نبی ہر بارو، یا رسول اللہ، یا رسول اللہ، پکار، یا رسول اللہ، یا۔ چلو، ایدھر ٹر جا۔ ایس، سبحان اللہ۔ ہاں، ایہہ گل اے حاجی جی، ایہہ گل ٹھیک کیتی۔ آ جاؤ۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا. صفدر صاحب، بھائی محمد عارف صاحب دے والدین دی ارواح نوں شامل کرنے، قبول و منظور فرما۔ انہاں دے جو جو عزیز و اقربا اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ چل لے۔ پکا۔ ایسا۔ ہن صحیح ویو۔ مرحبا۔ پر نور کی آمد۔ مرحبا۔ مرحبا۔ مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ مصطفیٰ۔ آمدِ، آمدِ مصطفیٰ۔ یا نبی، یا نبی۔ سیدی، یا نبی۔ غلام ہے، غلام ہے۔ نعرۂ تحقیق، جشنِ میلادِ مصطفیٰ۔ سرکار نوں میلاد منان لگے ہو، حضور نے آمد دی خوشی وی ہے، تے فیر وی نعرہ لانے، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی نور کی آمد، اول کی آمد، آمد، ظاہر کی آمد، بہا کی آمد۔ ادھر دیکھو۔ مہربانی کرو، سیب پورا منہ ہے تے باقی میں ویڈیو بنانا۔ فالو کرو، ہیں؟ ہاں جی۔ چینل نوں سبسکرائب کرو، فالو کرو۔ ایہہ بڑے اچھے بھائی نیں ساڈے۔ ایہہ یوٹیوب تے بناندے نیں ویڈیو۔ جی، جی، بالکل ایہہ گل۔ ہیں؟ آکھو نا چینل کی سبسکرائب کرو۔ ہاں۔ فروٹ۔ آ مدنی سائیں جمعہ بار تیرے دے در کھل ویسن جداں توں آسیں۔ جیہڑی گزری رات میں اجڑی سی، در بھل ویسن جداں توں آسیں۔ میں ناظر ساز دے کوٹھڑی دے، لگ مل ویسن جداں توں آسیں۔ ساڈے گھر وی پاؤ پھیرے، سرکار نوں کہواں گے۔ اجمل جے مجرماں دا تیری ذات ہے سہارا، ساڈی لاج رکھ کریما، ساڈی لاج رکھ خدارا۔ کتھے جان کملے تیرے، تیرے کتھے جان کملے تیرے، سرکار نوں کہواں گے۔ درداں نے پائے گھیرے، سرکار نوں کہواں گے۔ غم ہو گئے ودھیرے، سرکار نوں کہواں گے۔ رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد الصمد، لم يلد ولم يولد ولم يكن له. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إن الله وملائكته يصلون على النبي. العالمين. حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب السقر، وقنا عذاب القرض، وقنا عذاب المرض، وقنا عذاب الدنيا، وقنا عذاب الآخرة، وقنا حساب الميزان۔ وقل رب ارحمهما كما ربياني۔ جو وی ذکر و اذکار کیتا گیا، الٰہ العالمین آپ دی پاک بارگاہ دے اندر پیش کرنے، قبول و منظور فرماؤ۔ آمین۔ اس دا ثواب حضور محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس وچ پیش کرنے، قبول و منظور فرماؤ۔ آپ دے والدین، در والے، گھر والے، خدام، غلام، تمام امت محمد، آمین۔ والی بغداد شریف، والی نتیال شریف، والی ڈھوک مرید شریف دی ارواح نوں ایصال کرنے، قبول و منظور فرماؤ۔ آمین۔ اس پاک کلام پاک دا ثواب خصوص بالخصوص، خصوص بالخصوص بھائی محمد مہربان صاحب دے جو وی عزیز و اقرب اس دنیا توں رخصت ہو گئے، تمام دی ارواح نوں ایصال کرنے، قبول۔ پڑھا گیا، الٰہ العالمین، تیرے رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے، الٰہ العالمین، آپ دی پاک بارگاہ دے اندر پیش کرنے آں، قبول و منظور۔ اچھا اجر عظیم عطا فرما۔ الٰہ العالمین، اہل خانہ دے مال، جان، کاروبار، اولاد دے اندر خیر و برکت عطا فرما۔ دل مرتضیٰ سوز صدیق دے، الٰہی جب دم واپسی ہو، لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ برحمتک یا ارحم۔ سارے کی لبھے گا۔ ہاں، چل۔ آؤ، اچھا، اچھا۔ مرحبا۔ دلدار کی آمد۔ مرحبا۔ میٹھے کی آمد۔ منٹھار کی آمد۔ سوہنے کی آمد۔ پیارے کی آمد۔ مکی کی آمد۔ مدنی کی آمد۔ میٹھے کی آمد۔ منٹھار کی آمد۔ مرحبا، مرحبا۔ مرحبا، مرحبا۔ سیدی مرشدی۔ غلام ہے، غلام ہے۔ غلام ہے، غلام ہے۔ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اگر ہو نا عشق مصطفیٰ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی، سرکار کی آمد، دلدار کی آمد، غلامی رسول، عشق مصطفیٰ۔ نعرہ تکبیر، رسالت، نعرہ تحقیق۔ سرکار کی آمد، دلدار کی آمد، نکے کی آمد، کی آمد، پیارے کی آمد، طاہر کی آمد، ظاہر کی آمد، باطن کی آمد۔ مرحبا۔ آمد مصطفیٰ۔ مصطفیٰ۔ مرحبا۔ مصطفیٰ۔ مصطفیٰ۔ مرحبا۔ ذکر و اذکار شریف کیتا گیا، حاضر تبرکات و طعام شریف اپنے دربار، محفل پاک شریف دا ثواب تمام کرام، آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پاک والدین، شہدائے کربلا، ناموس رسالت، امت پاک دے اولیاء کرام، صوفیاء کرام، مشائخ عظام، تمام سلاسل مقدسہ دے بزرگان، بالخصوص غوث الاعظم رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، اکبر رضی اللہ تعالیٰ عنہ توں لے کے حضور قبلہ میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ جشن میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ سرکار کی آمد۔ مرحبا۔ دلدار کی آمد۔ سلامت رکھے۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ختم نبوت۔ زندہ باد۔ سرکار کی آمد۔ مرحبا۔ مکی کی آمد۔ مرحبا۔ مدنی کی آمد۔ مرحبا۔ اظہر کی آمد۔ مرحبا۔ مظہر کی آمد۔ مرحبا، مرحبا۔ آخر کی آمد۔ نعرہ رسالت۔ حضور کی آمد۔ مرحبا۔ کی آمد۔ مرحبا۔ سبحان اللہ۔ غلام ہے، غلام ہے۔ رسول کے غلام ہیں۔ غلام ہے، غلام ہے۔ رسول کے غلام ہیں۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، زندگی فضول ہے۔ بارک علی محمد و بارک۔ سر میں سرفراز کرنا۔ آمین۔ لا الہ الا اللہ۔ واللیل کی زلفوں کا صدقہ، میرے پاک پروردگار، جتنا بھی اہتمام کیا گیا اپنی پاک بارگاہ میں۔ اے میرے پاک پروردگار، ان کا اس طرح مشکل قبول فرما کے، اپنی بارگاہ میں قبول فرما کے، اپنا فضل، اپنا اے میرے پاک پروردگار، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ اگے لایا کون سی؟ سمجھ نہیں آیا وہ۔ اے پیراں دعا آکھنی ہے۔ کل جیہڑا اے میلاد جیہڑا او آخری مرحلے تے ہے۔ بالکل اسی پیر صاحب دے جیہڑا او ماشاءاللہ درس وچ آ چکے ہاں۔ اتھے آخری لنگر شریف دا پروگرام ہوندا ہے اور دعا جاری ہے۔ تے انشاءاللہ دعا دی ویڈیو تھوڑی ہن لیندے ہاں۔ رسالت، امت پاک دے اولیاء کرام، صوفیاء کرام، مشائخ عظام، تمام سلاسل مقدسہ دے بزرگان، بالخصوص حضور سیدنا غوث الاعظم رضی اللہ تعالیٰ عنہ، حضور اعلیٰ حضرت بریلوی رضی اللہ تعالیٰ عنہ، رحمۃ اللہ تعالیٰ علیہ، شہنشاہ نتھیال شریف، خواجگان نتھیال مرید شریف، اور بالخصوص اس قبرستان اندر جتنے بھی مومن و مسلمان مدفون نیں، تمام دی ارواح نوں محفل پاک شریف دا ثواب ایصال کرنا، میرے اللہ قبول فرما۔ رحمتاں دا واسطہ، تمام غلاماں دی حاضری آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دربار کریم اندر قبول فرما کے دارین دیاں سعادتاں دا باعث بنا۔ یا اللہ، تمام شرکائے جلوس دی خیر عطا فرما۔ سب نوں قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما۔ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ احکام شریعت، صوم و صلوٰۃ دی پابندی نصیب فرما۔ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دی سچی محبت نصیب فرما۔ یا اللہ، حضور صلی اللہ علیہ وسلم دی برکت عطا فرما۔ میرے ملک پاکستان، عالم اسلام دی خیر عطا فرما۔ ملک مالک، قبول فرما کے تمام دے کاروبار، رزق، عزت اندر برکتاں نصیب فرما۔ على محمد وعلى آله وصحبه۔ کھانے نہیں۔ تسی سارے دو دو گھٹ پیتے ہو، مک جانا۔ بسم اللہ کریے۔ ماشاءاللہ، کیا بات ہے جی۔ لنگر شریف نال شرکا لانا وکھرے مزہ آؤندا۔ اینڈ والی جیہڑی چس ہے نا شوربے وچ۔